آیا دنیا تے ماہ رمضان، آیا دنیا تے ماہ رمضان، رحمتاں لٹان واسطے آیا دنیا تے ماہ رمضان، رحمتاں لٹان واسطے او بن آیا جے نجات دا سامان، بن آیا جے نجات دا سامان، گناہ بخشان واسطے، گناہ بخشان واسطے۔ او کڈا پیارا اے مہینہ لاجواب اے، کڈا پیارا اے مہینہ لاجواب اے، او نیکی ایک کرو لکھ دا ثواب اے، نیکی ایک کرو لکھ دا ثواب اے۔ کیسا ملیا مہینہ عالی شان، کیسا ملیا مہینہ عالی شان، نیکیاں کمان واسطے کیسا ملیا مہینہ عالی شان، نیکیاں کمان واسطے بن آیا جے نجات دا سامان، گناہ بخشان واسطے۔ اور جنوں ماہ رمضان دا احساس نہیں، جنوں ماہ رمضان دا احساس نہیں، ایویں سمجھو ایمان اندے پاس نہیں، ایویں سمجھو ایمان اندے پاس نہیں۔ او غریب ہووے بھاویں ہووے خان، او غریب ہووے بھاویں ہووے خان، لوکاں نوں وکھان واسطے، لوکاں نوں وکھان واسطے بن آیا جے نجات دا سامان، گناہ بخشان واسطے آیا دنیا تے ماہ رمضان، آیا دنیا تے ماہ رمضان، رحمتاں لٹان واسطے بن آیا جے نجات دا سامان، بن آیا جے نجات دا سامان، گناہ بخشان واسطے۔